اج دی ویڈیو دے وچ جناب دنیا دے سب توں خوبصورت سٹیڈیم دی تہانوں سیر کرائی ویسی۔ اس جناب سٹیڈیم دے وچ لوگاں the enjoyment واسطے جناب جانوراں دا وی استعمال کیتا گیا جناب۔ جانور جناب انتہائی قیمتی جانور نیں جناب۔ انتہائی جناب سخت گرمی دا موسم ہے۔ سب توں جناب قیمتی اور خوبصورت کبوتراں دا وی استعمال کیتا گیا جناب۔ تقریباً ہک ہک کبوتر دی کافی زیادہ قیمت ہے جناب۔ ایہہ جناب پاکستانی نوجوان ہن جناب، انہاں تے کوئی جناب دھپ اثر نہیں کردی، کوئی انہاں تے جناب سردی اثر نہیں کردی۔ انتہائی طاقتور جناب ایہہ بچے نیں۔ ساڈے گاؤں دی جناب سب توں خوبصورت تے سب توں جناب پسندیدہ جناب ایہہ گیم ہے، والی بال اس گیم دا جناب نام ہے۔ اک ہور جناب تہانوں مزے دی گل دسیے بھئی، ایہہ مکان جناب پیور مٹی نال تیار کیتے گئے ہن جناب، کوئی ایہدے وچ جناب اٹ دا نہیں استعمال کیتا گیا۔ انہاں مکاناں دی خوبی ایہہ وے کہ ایہہ جناب سردیاں چ گرم ہوندے ہن، گرمیاں چ جناب ایہہ ٹھنڈے ہوندے ہن۔ ایہہ جناب پاکستانی اوہ عوام ہے، اس جناب عوام دی اک خوبی وے کہ مہنگائی جتنی مرضی ہو جاوے، کوئی شے کھان نوں لبھے بھاویں نہ لبھے، انہاں دا کم ہے جناب ٹینشن بالکل نہیں لینی، بالکل جناب پریشان نہیں ہونا۔ صبح اٹھنا، سدھا جناب سٹیڈیم وچ، سارا دن جناب سٹیڈیم وچ جناب گیم ویکھنی، شامی جناب گھر آ جانا، روٹی کھانی تے فیر جناب بیٹھکاں تے چلے جانا، اتھے ساری رات جناب تاش کھیڈنی۔ کوئی انہاں بندیاں نوں ہور جہان دا کم نہیں جناب۔ تے ایہہ جناب جیہڑے کھلاڑی نیں، ایہہ کھلاڑی تسی نہ سمجھو، انجے سمجھو بھئی ایہہ نوکیا دے سیٹ ودن جناب۔ انہاں کھلاڑیاں واسطے جناب اس جہاز دا استعمال کیتا ویندا، کسی کھلاڑی نوں چوٹ لگ جائے یا اس نوں گرمی لگ جائے، فوراً جناب اوہنوں ہسپتال پہنچایا ویندا۔ اس جہاز دی جناب 50,000 کلومیٹر فی گھنٹہ دی جناب رفتار ہے۔ ایہہ جناب واحد عوام ہے دنیا دی، جس جناب عوام تے خطرناک جان لیوا جانوراں جناب اکٹھا میچ ویکھنا ہوندا۔ ہن جناب میچ دے دوران وقفے the time ہے جناب، ادھا گھنٹہ جناب وقفہ وے۔ ایہہ جناب جیہڑے تہانوں لوگ نظر آ رہے ہن، پاکستان دے جناب بڑے وڈے جناب ایہہ بگی ہن جناب۔ انہاں دا کم ہے جناب ہک ہک کھلاڑی جناب لکھاں چ خریدنا، انہاں دے اُتے جناب کروڑاں جناب جوا لانا۔ جوا کھیڈنا جناب انہاں دا سب توں پسندیدہ جناب کھیل ہے۔ ملاں انہاں دیاں جناب فیصل آباد چلدیاں پئیاں، کوئی انہاں نوں آمدن دا جناب حساب نہیں۔ کروڑاں آ رہے، کروڑاں جا رہے ہن جناب۔ اگلی ویڈیو تک جناب اجازت چاہنے آں۔ پاکستان زندہ باد۔